بادشاہ بنے بیٹھا ہے تے جنہ باپ نو ستایا صدقہ منگن تے نوبت آئی پئی ہے آٹا بھی کردہ پورا نہیں ہوندا خرچے پورے نہیں ہوندے گھر وچوں امن اٹھ گیا چین اٹھ گیا سکھ اٹھ گیا ہے آٹا مک گیا پریشانی ڈیرے لا لے جنہ باپ نو ستایا ویکھ لے انجام کی ہویا ہے جن ابے دیاں دعاواں لئیاں تختاں تے بادشاہ بنیا بیٹھا ہے اپنے ماپیاں کول دعاواں لین دی کوشش کریا کرو اللہ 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 لوڑ تینوں بندیا جے سکھ چین دی کریا کر خدمت والدین دی اللہ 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 حکار والدین دے آرام دا خیال جنہ تینوں پالیا محبتاں دے نال کیتا اے پیار نالے کیتی اے سنبھال جاچ جنہ دسی تینوں رہن سہن دی لوڑ تینوں بندیا جے سکھ چین دی کریا کر خدمت والدین دی اللہ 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 والدین کولو جڑے رسے رہن گے سکھ چین اونا کولو خسے رہن گے دوزخ وچ او جسے رہن گے ملے گی سزا ہوئے ناراض رہن دی مشورہ بھی سن لو ذرا شیخ سعد والو ماپے جے ناراض نے منا لے دوستا جفیاں پیار نال پالے دوستا اللہ اللہ منا لے اپنے ماپیاں نو منا لے اپنے باپ نو منا لے اپنی ماں نو منگ لے معافیاں اللہ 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 عزتاں تے شاناں عطا فرمائے گا تے جے ماپے نو ستا کے مرے گا گلیاں دا ککھ بن جائے گا مسلمانوں ذرا توجہ فرماؤ نا منتاں کر دے اسی بڑے پریشان ہیں جی ساڈے گھر بڑی پریشانی آئی ہے نہ ماں ملے گی نہ باپ ملے گا اللہ اکبر کبیرہ وکھرے جگ تو رتبے عظمت وکھری دنیا پھر لو پیو دی شفقت وکھری ہے وکھرے جگ تو رتبے عظمت وکھری دنیا پھر لو پیو دی شفقت وکھری ہے پاپ دی اللہ شیری شیر بنا دیندی کنڈ تے ماری تھاپی دلیر بنا دیندی وکھرے جگ تو لاڑ تے شفقت وکھری دنیا پھر لو پیو دی عظمت وکھری اللہ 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 جگ دے اندر ہور نمولا کیڑا الفت دا فرمایا کملی والے بوئے جنت دا جگتے کیڑا ہور نمونہ الفت دا فرمایا کملی والے بوئے جنت دا اللہ عزت بڑھائی عزت وکھری دنیا پھر لو پیو دی شفقت وکھری دنیا پھر لو پیو دی شفقت وکھری وکھرے جگ تو رتبے عظمت وکھری دنیا پھر لو پیو دی شفقت وکھری اللہ اکبر کبیرہ حضرات گرامی توجہ فرماؤ نبی پاک نے فرمایا الوالد اوسط ابواب الجنہ اے باب جنت دا میں درمیانی دروازہ ہے کنے فرمایا ہے جے زمین تے اب راضی عربی چ باپ نو اب کہندے نے اب جے زمین تے اب راضی تے عرش برین تے رب راضی جے رب نو راضی کرنا ہی اپنے آپ نو راضی کر لے جے اب رس گیا سمجھ نہیں رب بھی رس جائے گا